بیک والے کسے نہ نہیں ملنے لگے اسی اپنی صلاح کر لو ٹائم نہ کر لو ہاں جی کیونکہ تہاڈا ہن بیڑا ختم ہونا نا انشاءاللہ اور اس ملک کے اندر سورج نظام مصطفیٰ دا طلوع ہوئے گا انشاءاللہ اور اس ملک کے اندر سورج انشاءاللہ ہن حضور دے دین دا طلوع ہوئے گا کیونکہ تسی 75 سال تو اس قوم دے اوتے بڑے ظلم کر لے اس قوم نو بڑی جگہ بیچیا کدی چک کے امریکہ دے کے بیچیا کدی رشیا دے کے بیچیا کدی چائنا دے کے بیچیا کدی نیٹو دی غلامی دے توق گالے چ پائے اور او آگئے غلام جنہاں نے کسے نو نہیں منیا صرف اپنے آقا مولا صلی اللہ علیہ وسلم نو منیا اور انہاں دا کسے دا نعرہ نہیں کوئی کہندا جناب عمران آیا کوئی کہندا سرداری آیا کوئی کہندا جناب نواز آیا کوئی کہندا شہباز آیا کوئی کہندا فلاں آیا اسی کہندے کوئی بھی نہیں آیا دور ہٹو حضور محمد عربی صلی اللہ علیہ وسلم کا دین آیا